حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے بے شمار لاتعداد بے حد و حساب درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حضور دی ذات اقدس تے بے شمار لاتعداد درود و سلام مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد 21واں سالانہ تعلیم و تزکیہ کورس درس قرآن و حدیث کریمیہ ٹرسٹ مکتبہ الکریمیہ انتہائی قابل احترام فضیلت الشیخ حافظ سیف اللہ حافظ اللہ تعالی دیگر معاونین مسجد انتظامیہ نوجوان جن جن بھائیوں نے جو محنت کیتی ہے اللہ پاک قبول فرمائے رب العالمین سبنا تے راضی ہو جائے. سیدنا سلیمان علیہ الصلوۃ والسلام نے فرمایا یا اللہ وَأَنْ عَامَلَ صَالِحًا تَرْضَاهُ، یا اللہ انج دے اعمال کرن دی توفیق نصیب فرما کے جن دے نال تو راضی ہو جائیں. رمضان المبارک دا بابرکت مہینہ، نیکیاں دا موسم بہار تیزی دے نال گزردا جا رہا ہے. حضرات جڑے روزے رکھے نے اللہ پاک قبول فرمائے تے جڑے رہندے نے پہ اللہ پاک اپنی رحمت اور توفیق نال بقیہ روزے بھی رکھن دی توفیق دے. اس مہینے دیاں برکتاں سعادتاں سمیٹن دی اللہ پاک توفیق نصیب فرمائے. اللہ پاک دی رضامندی خوشنودی بھائیاں دی اصلاح واسطے یہ پروگرام رکھے گئے ہیں. اللہ پاک ریاکاری تو بچائے. عمل چھوٹا ہوئے اللہ دی رضا ہوئے تو حضرات مل پہ جائے گا. عمل پہ جتنا مرضی بڑا ہوئے جے ریاکاری آ جائے تو اعمال تباہ و برباد ہو جاندے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحیح البخاری، اگر بندہ اللہ پاک کو راضی کرنا چاہتا ہے رستہ صاف کر دے. کسی رستے اندر درخت دی ٹینی شاخ وغیرہ راہیاں مسافراں نو پریشان کر دی وہ ٹینی کٹ دے وے. اس عمل دی وجہ نال اللہ پاک گناہ بھی معاف فرما دیندے نے. اس بندے تے اللہ پاک راضی بھی ہو جاندے. صحیح مسلم دی روایت ہے کھانے دے ایک ایک لقمے تے پانی دی ایک ایک گھونٹ تے جڑا بندہ اللہ پاک دی تعریف کردا ہے اللہ پاک ایسے بندے تے راضی ہو جاندے. مسند احمد دی روایت ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا مسواک منہ دی پاکیزگی ہے. مسواک کرن دی وجہ نال دانت صاف ہو جاندے، منہ پاک ہو جاندا ہے. خدا دی قسم آسماناں تے رب بھی اس بندے تے راضی ہو جاندا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر مینوں کتے فرض ہوندا ڈرنا نہ ہوندا تو میں حکم کردا ہر وضو نال مسواک کرو. بخاری اندر لکھیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم آخری وقت جدو دنیا تو تشریف لے جا رہے ہیں سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا قریب نے. عائشہ دے بھائی عبد الرحمن آئے، انہیں مسواک ان کن تے ٹنگی ہوئی. نبی پاک ویندے نے پہ امی عائشہ پوچھدی نے سونے مسواک کرنی ہے. آپ نے اشارہ فرمایا کہ مسواک کرنی ہے. امی عائشہ رضی اللہ تعالی عنہا مسواک نو اپنے دنداں دے نال چبا کے نرم کر کے نبی پاک دے ہونٹاں تے رکھی. ہونٹ بند سے
ہونٹاں تے مسواک رکھی، آہستہ ہونٹ کھل گئے، اما جان نبی پاک دے دندان مبارک تے مسواک پھیر رہی ہیں، حضور نے اکھاں بند کر لیاں، جویں بندہ راحت محسوس کرتا ہے، سکون محسوس کرتا ہے۔ آخری وقت پیارے آقا نے مسواک نو پسند کیتا۔ مسواک کرن دی وجہ نال منہ دی پاکیزگی ہے، اللہ پاک دی رضامندی، مسواک اللہ پاک دی رضامندی دا باعث ہے۔ اللہ کرے اسی رب نو راضی کرن والے بن جائیں۔ نیکی نیکی ہوندی ہے، چھوٹی سمجھ کے انہوں چھوڑو نہ، گناہ گناہ ہے، چھوٹا سمجھ کے کری نہ جاؤ کہ چھوٹا گناہ ہے، خیر ہے کوئی گل، یہ پہاڑ بن جان گے۔ بڑی مرتبہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کئی مرتبہ اپنے صحابہ نو یہ گل سنائی کہ ایک عورت بہت زیادہ گناہ گار، ایک دن انہوں پیاس لگی، کسی کنویں جو پانی کڈ کے خود پیتا تے باہر آئی، کتے دا بچہ جانور گلی مٹی چٹ رہا ہے، اس عورت نے پانی کنویں چوں نکال کے اس کتے دے بچے نو پلایا، جانور نو پلایا۔ اللہ پاک نو اے ادا اتنی پسند آئی، زندگی دے سارے گناہ اللہ پاک نے اس بی بی دے معاف کر دیتے۔ حضرات نیکی نیکی ہوندی، بھاویں چھوٹی ہوئے بھاویں بڑی ہوئے، جدو بندے تے اللہ پاک راضی ہو جائے، صحیح حدیث، جن لوگاں تے اللہ پاک راضی ہو جائے، اللہ پاک بادلاں نو حکم کردا جاؤ بارش برسا دیو، رات نو میہ پی جاندا ہے، سویرے اللہ پاک دن چمکا دیندا ہے۔ تے اگلی گل سن کے انشاءاللہ تسی آپے سبحان اللہ کہنا ہے۔ خدا دی قسم جنہاں لوکاں تے اللہ پاک راضی ہو جائے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بادلاں نو اللہ پاک حکم کرتا ہے بارش برسا دیو، میہ پا دیو، لیکن خبردار گرجنا نہیں، شور نہیں پانا، میرے بندے آرام کر رہے نے، کتے انہاں دی نیند اندر خلل نہ پیدا ہو جائے۔ جدو اللہ پاک نو بندے راضی کرن لگ جان تے رب راضی ہو جائے، خدا دی قسم بندیاں دی نیند دا رب خیال کردا ہے۔ حضرات ترمذی دی روایت ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو دی رضا مندی اندر اللہ پاک دی رضا مندی ہے، ابو دی ناراضگی اندر اللہ پاک دی ناراضگی ہے۔ جڑا بندہ اپنے والد محترم نو راضی کر لیندا ہے، انج سمجھو زمین تے ابو راضی، آسمان تے رب راضی، زمین تے باپ ناراض، آسمان تے رب ناراض۔ توجہ فرمانا، غور کرنا، ماں باپ بہت بڑی عظیم نعمت ہے۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ پاک دی رضا مندی والے اعمال اور بھی بہت زیادہ نے، دو چار احادیث میں شروع اندر عرض کر دیتی ہیں تاکہ بات سمجھ آ جائے۔ پھر تمہیں میں ترمذی دی حدیث مختصر شارٹ کٹ سنائی ہے کہ ابو دی رضا مندی اندر اللہ پاک دی رضا مندی ہے۔ ہوں اس حوالے نال میری چند منٹ گفتگو ہونی ہے، توجہ نال دل جمی نال بہو، میرا ایمان ہے ایک ایک منٹ انشاءاللہ یہ اپنا ضائع نہیں جانا، عبادت بن جائے گا، عبادت دی روح اور جان بن جائے گا۔ فجر دی نماز با جماعت ادا کر کے روزی دی حالت نہ بیٹھے ہیں انشاءاللہ، ایک درس نہیں ساڈا ایمان ہے کئی درساں دا اجر و ثواب اللہ پاک عطا فرمائے۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا الوالد اوسط ابواب الجنہ، باپ نو اللہ پاک نے جنت دا مین گیٹ بنایا ہے۔ جنت دے کتنے دروازے نے بلا؟ جنت دے 8 دروازے، باب الصلاۃ، باب الریان، یہ وہ دروازہ جن تو سپیشل روزے دار گزر کے جان۔
اسی طرح ایک جنت دا دروازہ باب الوالد، والد دے نام تے رب نے جنت دا ایک دروازے دا نام ہی رکھ دیتا ہے۔ 8 دروازے ہیں جو ایک دروازہ باپ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا باپ جنت دا مین گیٹ، مین دروازہ۔ مرشد پاک فرماندے نے چاہے اس دروازے دی حفاظت کر لو، چاہے اس دروازے نو ضائع کر لو۔ باپ جنت دا مین دروازہ ہے، پاویں ضائع کر لو تے پاویں حفاظت کر لو۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا 3 قسم دے ایسے بندے جنہاں دی دعا کدی بھی رد نہیں ہوندی۔ توجہ ہے، پہلے نمبر تے مسافر بندہ جدوں بھی دعا کرے اللہ پاک مسافر دی کدے رد نہیں جے کردا۔ میں مسافر دعا کرنا چاہنا یا اللہ سانو معاف کر دے، ساڈے تے راضی ہو جا۔ یا اللہ جنہاں دے والدین زندہ نے خدمت دی توفیق دے، تے جنہاں دی امی ابو فوت ہو گئے نے آخرت دی منزلاں آسان فرما۔ مرشد پاک فرماندے نے مسافر بندہ، دوجے نمبر تے مظلوم بندہ جیڑی بھی دعا کرے رب کدی بھی رد نہیں کردے۔ تیسرے نمبر تے باپ اپنی اولاد واسطے جو منگے، خدا دی قسم اللہ پاک اس باپ دی اولاد دے حق اندر منگی ہوئی دعا فوراً قبول فرما لیندے۔ امی دی عظمت شان بڑی بڑی سنی اکثر سنائی دی، کئی بابے نے باز کٹھے ہو جاندے رہندے نے مولانا ماں دی شان ہی سناندے رہندے ہو، ابا کہڑے پاسے گئے؟ ابے دی کوئی شان شون کوئی نہیں قرآن و حدیث۔ اسی واسطے محترم بھائی صاحب اللہ نے ابے دی شان دے متعلق ڈیوٹی لگائی ہے کہ لوگوں کو پتہ لگے ابو جی دی بھی شان اللہ پاک نے بہت زیادہ رکھی۔ کیوں؟ اکثر بابے آندے نے جدوں لڑائی ہوندی ہے پتر دی پیو نال ہی ہوندی ہے، ماں دے نال تے وہ لڑدا ہی نہیں۔ ہمیشہ باپ نال لڑائی ہوندی ہے۔ ضرورت ہے معاشرے اندر باپ دا مقام دسیا جائے تاکہ لوگ ابو دی قدر کرن والے بن جان۔ پچھلے مہینے جنگ ایک بیٹے نے خرچہ منگیا ابو کو، آندا میرے کو پیسے نہیں۔ حضرات پتر نے اپنے باپ نو چھریاں مار دتیاں نے۔ استغفر اللہ۔ زمین دے تنازع تے جلال پور پیر والا بد نصیب بیٹے نے سکے باپ نو قتل کر دیتا ہے۔ کیڑا کیڑا دکھ سنایا جائے، کیڑا کیڑا رونا رویا جائے۔ لعن اللہ من سب والدیہ، ایسے لوگاں تے رب دی لعنت ہے جڑے ماں باپ نو گالاں کڈدے نے۔ گالاں کڈنا اتنا بڑا جرم ہے جن دے تے رب دی لعنت ہوئے، ایمانداری نہ دسو او کدی جنت جائے گا؟ گالاں کڈنا اتنا بڑا جرم ہے، ہن بد نصیب اولاد اپنے ماپیاں نو قتل کرن لگ پے نے۔ استغفر اللہ۔ میں گزارش کر رہا ہوں باپ دا مقام قرآن پاک جو صرف 3 اشارے کرانگا تے ماشاءاللہ پڑھے لکھے سیانے بندے ہو گل تانوں سمجھ آ جائے۔ اے قرآن پاک کے پہلا مقام رب دے نبی جناب نوح علیہ السلام نے اپنے بیٹے نو آندے نے بیٹا آ ذرا کشتی تے سوار ہو جا۔ بیٹا آندا بابا میں پہاڑ تے چڑھ جاواں گا لیکن تواڈی کشتی تے نہیں چڑھاں گا۔ زمین چوں پانی آسمان تو پانی۔ حضرات باپ ترلے کر رہے ہیں، بیٹے نے انکار کر دیتا ہے۔ خدا دی قسم گل قرآن دیجئے، باپ دا نافرمان بیٹا ابو جی دے سامنے پانی اندر گوتے کھا کھا کے مر گیا۔ قرآن کہہ رہے ہیں
باپ دا نافرمان پانی اندر گوتے کھا کھا کے ڈب کے مر جاندا ہے۔ قرآن نے ایک اور باپ دا تذکرہ کیتا ہے، باپاں دا پترا گردن تیری تے چھری میری ہے، دس تیری کی مرضی ہے۔ او بھی باپ نبی ہے تے اے بھی باپ، گج کے بولو رب دا نبی سیدنا ابراہیم علیہ السلام آندن پتر اسماعیل گردن تیری چھری میری۔ قرآن پتہ کی آندا ہے؟ فرمایا فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرین۔ باپ آندا بیٹے اسماعیل گردن تیری تے چھری میری ہے، دس تیری کی مرضی ہے۔ گل بڑی لمبی ہے، میں اشارہ کراں بات اگے توراں۔ خدا دی قسم پتر آندا ہے ابا جی جو اتوں حکم آیا ہے پورا کرو، انشاءاللہ میں صبر کرانگا۔ فلما اسلم وتلہ للجبین، باپ بیٹے نو ذبح کرن واسطے تیار ہو جاندا ہے، بیٹا ذبح ہون واسطے تیار ہو جاندا ہے۔ فلما اسلم وَتَلَّهُ لِلْجَبِينِ، امیاں قیامت تک لوگ قرآن پڑھتے رہن گے، مسئلے حل ہوندے رہن گے۔ باپ نے چھری پھڑی ہے پتر نو ذبح کرن لئی، اللہ پاک نے جبرائیل نو حکم کیتا جنت وچوں مینڈا لے جا، اسماعیل نو بچا لیا، مینڈا ذبح کرا لیا۔ فرشتیاں نے ہلچل مچائی، یا اللہ نوح دا پتر نا فرمان ڈب گیا، نا فرمانا نو ڈبنا چاہیے۔ ادھر اسماعیل باپ دا اکلوتا بیٹا بڑھاپے دا سہارا ہے، ذبح ہون لگا ہے۔ اللہ پاک فرماندے نے میری قدرت دا مشاہدہ کرو، میرے بندیاں دی تابعداری ویکھو۔ چل دی چڑی تھلو رب نے بچایا، قیامت تک واسطے اے مسئلہ ثابت کر دیتا ہے۔ باپ دا نافرمان ڈب گیا، خدا دی قسم ابو دا تابعدار رب نے چل دی چھری تھلوں بچا لیا ہے۔ صحیح البخاری اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ صلہ رحمی کردا ہے، صلہ رحمی دی وجہ نال اللہ پاک کاروبار اندر بھی برکت پا دیندا ہے، رب عمر اندر بھی برکت پا دیندا ہے۔ اور حدیث اندر آندا سب نالوں بڑی صلہ رحمی حسن سلوک ماں باپ نال۔ جڑا بندہ ماں باپ دی خدمت کرے اللہ پاک کاروبار اندر بھی برکت تے عمر اندر بھی برکت پا دیندا ہے۔ ہن ذرا ایمانداری نہ جواب دیو، جڑا ابو دا تابعدار ہے سیدنا اسماعیل، اللہ پاک نے چل دی چھری تھلوں بچا کے عمر اندر برکت پائی کہ نہیں پہ گئی؟ حضرات ہن گل تیسری سنیا جی، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے قرآن آیا ہے 111 آیات۔ میری طرف دیکھنا، یوسف علیہ السلام تے یوسف دے پراواں دا معاملہ، جن بھائیاں نے سیدنا یوسف علیہ السلام دے جن بھائیاں نے اپنے باپ یعقوب نو روایا ہے، سیدنا یعقوب علیہ السلام نو روایا ہے۔ قرآن آندا ہے ایک وقت آیا بوریاں لے کے منگ دے پھر دینے، خدا دی قسم آٹا دانا مک جاندا ہے، گھر دے اندر کھان نو کچھ نہیں، اے مارے مارے پھر دینے، تے جنہیں خواب بھی نہیں لکائی
اللہ پاک نے مصر ملک دا بادشاہ بنا دیتا ہے. وہ گل سمجھ آ رہی ہے؟ ایک گل قرآن دی جے ابو نو روان والے بڑے باپ نو ستان والے بوریاں لے کے منگتے پھردے نے. خدا دی قسم جنے خواب بھی ابو تو نہیں لکائی رب نے مصر دا بادشاہ بنا دیا. خدا را جے باپ زندہ ہے ان دی قدر کرو. باپ تپے جلدا ہے ماں چولہے تے جلدی پھر جا کے اولاد پل دیے. باپ بلا ورگے پیار دلا سے لبدے نہیں تر جاون جد باپ تے مڑ کے لبدے نہیں. باپ مرے تے سارے حوصلے ٹہ جاندے پتر تیاں وچ مصیبتاں پہ جاندے. لوگ پرائے کدی بھی نیڑے لگدے نہیں تر جاون جد باپ تے مڑ کے لبدے نہیں. باپ دے سر تے تیاں موجاں مان دیاں. باپ دے سر تے تیاں موجاں مار دیاں تر جاون جد باپ تے بھابیاں نہیں جان دیاں. اپنے ویر بھی انہاں دے آکھے لگدے نہیں تر جاون جد باپ تے مڑ کے لبدے نہیں. بخاری اندر لکھے ہے میرے آقا فرماندے نے میری بیٹی فاطمہ نو بلاؤ. فاطمہ نو بلایا جاندہ رضی اللہ تعالی عنہ. نبی پاک نے یکے بعد دیگرے دو خبراں بیان کیتیاں. بیٹیے تیرا ابو دنیا تو جا رہا ہن میری تیری جدائی ہے تے سیدہ رون لگ پیا. میرے آقا فرماندے نے بیٹی فاطمہ حوصلہ کر جدوں میں دنیا تو تر جانا ہے میرے بعد میرے خاندان وچوں سب تو پہلا جنت اندر تو آ کے میرے نال ملاقات کریں گی. تیجی خبر بھی بخاری اندر آقا فرماندے نے بیٹی رب نے تینوں جنتی عورتاں دا سردار بنا دیتا ہے. حضرات جڑا مسئلہ اخذ کر کے میں دسنا چاہنا نبی پاک تشریف لے گئے دنیا تو تشریف لے گئے. وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. حضور تشریف لے جاندے نے صحابہ دا کی حال ہے. اگر میں صحابہ دے غم بیان کراں بات دور چلی جائے گی. میں بیٹی دا تذکرہ کراں ابو تر گیا ہے باپ دی جدائی اندر فاطمہ رو رو کے نڈال ہو گئی. حضرات سکا پرا کوئی نہیں جڑا بہن نو دلاسے دے وے. سکیاں پینا کوئی نہیں جڑیاں بہن نو دلاسے دین. حقیقی ماں بھی دنیا تو چلی گئی ہے. اج ابو بھی تر گئے نے تے بیٹی رو رہی ہے. صحیح روایات اندر آندا ہے 6 ماہ فاطمہ اپنے ابو دے بعد زندہ رہیاں. خدا دی قسم 6 مہینے روندیاں رہیاں کدے ہسیاں نہیں. ہاسے مک گئے مسکراہٹاں مک گئیاں. حضرات 6 ماہ ابو دی جدائی اندر آنسو بہاندیاں نے ہاسے مک جاندے نے. ٹر گئے باپ محبتاں والے لے گئے نال ہاسے دل نہیں لگدا محمد بخشا ہن جائیے کیڑے پاسے.
6 ماہ تک سیدہ فاطمہ روندیاں رہیاں نے اس ابو دی جدائی اندر، جڑا ابو کیا کردا، اے لوگو فاطمہ میرے دل دا ٹکڑا ہے، فاطمہ میرے جسم دا حصہ ہے، جڑا فاطمہ نو تکلیف دے گا گویا کہ مینوں تکلیف دے گا۔ اتنا پیار کرن والا باپ تر گیا تے بیٹی کیوں نہ روئے۔ مسلم دی روایت ہے ایک دن سیدہ فاطمہ روندیاں ہوئیاں اپنے ابو کو لائیاں، آندیاں نے ابا جی علی دوجی شادی کرنا چاہتا رضی اللہ تعالیٰ عنہ، میرے آقا جلدی نال تشریف لے آئے، جی میں بیٹھے نے آقا انجی آ گئے۔ آقا فرماندے نے صحابیو علی دوجی شادی کرنا چاہتا ہے، اجے میری بیٹی فاطمہ جی ہوندی ہے، علی جے دوجی شادی کرنا چاہتا ہے تے پہلے میری دھی نو طلاق دے دے پھر جتے چاہے شادی کر لے۔ آقا فرماندے نے ابو جہل دی بیٹی نال علی شادی کرن دا ارادہ رکھدا ہے، میری بیٹی فاطمہ میرے دشمن دی بیٹی کٹھیاں علی دے نکاح اندر نہیں رہ سکدیاں۔ رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی پاک نو پتہ لگا، معذرت کیتی، ارادہ نکاح ترک کر دیتا ہے۔ میں دسنا چاہنا او باپ دنیا تو تر گیا ہے جڑا بیٹی نال اتنا پیار کردا ہے، تے ذرا سوچو ابو دی جدائی اندر بیٹی دا کی بندا ہوئے گا۔ 6 ماہ تک زندہ رہیاں، بیمار ہو گئیاں، لوگ آندے نے بیبیاں آندیاں خون دی کمی لگ گئی، رنگ پیلا پی گیا، انج لگدا جویں فاطمہ نو رضی اللہ تعالیٰ عنہ خون دی کمی ہے۔ خدا دی قسم کئی بیبیاں آندیاں خون دی کمی نہیں، ابو دی جدائی دا صدمہ ہے۔ خدا را جے باپ جیوندے نے خدمت کرو، جے باپ جیوندے نے انہاں دا ادب و احترام کرو۔ ادھر میری طرف ویکھیا جے حضرت سیدنا یوسف علیہ السلام گل لمبی، بعد آندے نے 18 سال 23 سال، حافظ ابن کثیر آندے نے 40 سال، بہرحال جتنے بھی اللہ بہتر جاندا ہے۔ ابو نہ ملاقات ہو گئی، ملاقات دے بعد باپ مصر اندر حضرت یوسف دے کول تقریباً 18 یا 24 سال زندہ رہے۔ گل لمبی ہے۔ ایک دن حضرت یوسف علیہ السلام نو ابو نے بلایا ہے، باپ آندا بیٹے یوسف مینوں خواب آئی ہے، میرے ابا اسحاق نبی تے دادا ابراہیم ملے نے، مینوں کہہ رہے سن پتر یعقوب کدوں آئے گا، تیرے نام ملاقات کرنا چاہنے ہاں۔ اے خواب آئیے تے تانوں پتہ ہے حضرت یوسف علیہ السلام او نبی نے جڑے خواباں دا علم اللہ پاک نے دتا ہویا، خواب دی تعبیر والا علم ہے۔ ابو دی خواب سنی تے اندازہ لگ جاندا ہے ہن بہتے دن باپ میرے کول زندہ نہیں رہے گا، ہن جدائیاں پین والیاں۔ اے سنیا جے گل دھیان نال، ادھر جبرائیل بھی آ گئے، دسیا یوسف تیرے ابو دی ہن مستقل جدائی پین والی ہے۔ سیدنا یعقوب علیہ السلام نے سارے بیٹیاں نو بلایا ہے، پہلے سپارے اندر وہ گلاں موجود نے، پوچھیا بیٹے ہو عبادت کیندی کرو گے؟ آندے نے ابو جی تہاڈا الہ بابا ابراہیم اسحاق دا الہ اسماعیل دا رب الہ واحد، آسمان والے رب دی۔ پھر سارے علیحدہ کر دیتا جاندا ہے۔ حضرت یوسف کلے دے نال باپ یعقوب علیہ السلام ملاقات کر کے آندے نے بیٹا میری کنڈ تو کپڑا چک، گل سمجھ آ رہی ہے؟ کمیز چکیا جاندا ہے جی ابو جی۔ حضرت یوسف علیہ السلام نو باپ آندا ذرا میری کمر تے کنڈ دے اوتے سجا ہاتھ رکھ، ہاتھ رکھ کے حضرت یعقوب علیہ السلام فرماندے نے پترا ہن وعدہ کر تے قسم چک، جدوں میں فوت ہو جاواں مینوں ابا و اجداد دے قبرستان اندر ہی جا کے دفن کرنا ہے، ذرا ابو نال وعدہ کر۔ صحیح روایات اندر آندا ہے حضرت یوسف دا جوڑ ہل جاندا ہے، زارو قطار رو رہے نے، وعدہ کر لیا جی ابو جی ضرور ابا و اجداد دے قبرستان اندر ہی تانوں دفن کران گے، وعدہ کر لیا۔ حضرت یعقوب علیہ السلام نے رب دی حمد و ثنا تعریف کیتی، یا اللہ تیرا شکر میرے خاندان اندر نبوت دا سلسلہ جاری ہے، یا اللہ تیرا شکر ہے، پتر نو ملا دیتا، پتر نو نبی بھی ملا،
بنایا تعریفاں رب دیاں حمداں بیان کر دے انجی روح پرواز ہو جاندی یا اللہ تیریاں تعریفاں کر دے حمداں سناواں میں اپنی جان تیرے حوالے کرنا حضرت یوسف علیہ السلام رو رہے نے حضرات پراواں سمیت اور سینکڑوں افراد مصر چوں بابا یعقوب علیہ السلام دی میت لاش لے کے ایتھوں تر پینے او ابا اجداد دے قبرستان ابائی علاقہ کنان آئے جدوں کنان آئے دسن والیاں دسیا سیدنا یوسف علیہ السلام نو تواڈے چاچا جان تواڈے ابو جی دے نال جڑواں پیدا ہون والے جناب عیس او بھی فوت ہو گئے نے حضرت یوسف علیہ السلام نے اپنے چاچا جی دا تے ابو جی دا نماز جنازہ خود پڑھایا ہے ایتھے دفن کر کے چند دن گزارے تے پھر واپسی مصر چلے گئے میں دسنا چاہنا حضرات باپ دی جدائی ابو دی جدائی والا صدمہ ہن حضرت یوسف دا دل نہیں لگدا کئی دن گزر گئے حضرات ایک دن خواب آئیے ابا جی یعقوب علیہ السلام ملے اے پتر یوسف کنے کو دن میرے تو دور رہیں گا کیا تینوں وزارتاں تے کرسیاں نال پیار ہے پترا کدے تینوں ابے دی یاد نہیں آئی دن چڑھیا اپنی خواب خود ہی تعبیر کر کے رون لگ پے آندے نے ہن بہتے دن میں زندہ نہیں رہنا توفنی مسلمن والحقنی بالصالحین دعاواں کیتیاں تے خدا دی قسم ابو دی جدائی اندر ابو نو یاد کر کے حضرت یوسف علیہ السلام رویا کر دے آنسو بہایا کر دے فرمایا کر دے عارضی جدائی تے پھر ملاقات ہو گئی ہن تے پکی جدائی پہ گئی ہے آؤندیاں چیتے جدوں وفاواں باپ دیاں اتر نکلن ویکھ راواں باپ دیاں اتر نکلن ویکھ راواں باپ دیاں اپنی ہستی اپنی آن بیچ دیندا بچیاں لئیو اپنی جان بھی بیچ دیندا بچیاں دے نال چل دیاں ساواں باپ دیاں اتھر نکلن ویکھ راواں باپ دیاں غصے وچ وی باپ محبت کردا اے تپاں بارش پالے سب کچھ جردا اے سنگ میں رکھ دے بانگوں چھاواں باپ دیاں اتھر نکلن ویکھ راواں باپ دیاں باپ کدی وی ہمت ٹوٹن دیندا نہیں باپ کدی بھی ہمت ٹوٹن دیندا نہیں رہندا سر تے او کدی بھی ڈگن دیندا نہیں کنڈ نہیں لگن دیندیاں باواں باپ دیاں اتھر نکلن ویکھ راواں باپ دیاں آخری گل سن لو حضرات پچھلے دنوں میں چوک اعظم لئیے ہو کے آیا قاری امجد جاوید صاحب صدیقی صاحب بھی نہ میں ایک بابے دی تلاش اندر او بابا جی غلہ منڈی اندر مزدوری کریا کر دے گل سمجھ آ رہی جس چودھری صاحب دے ہاں او مزدوری کریا کر دے چودھری صاحب نو مل کے آیا انہاں کہ مولانا صاحب تسی جڑا واقعہ سنایا بالکل او بابا جی میرے کول مزدوری کردے رہے نے پچھلے سال دا واقعہ 2 مہینے پہلے فوت ہو گئے حضرات ادھی رات نو بابا شاہ کوٹ لاری اڈے اتر جاندا ہے فیصلہ آباد تو شیخو پورے جاندے ہیں درمیان اندر شاہ کوٹ بابا جی رات نو اترے ادھی رات دا ویلا پنجاب پولیس دیا نوجواناں دیکھیا
کہ بابا جی کوئی بزرگ مسافر پوچھیا بابا جی کتوں آئے ہو تے کتنے جانا ہے؟ بابا جی آتے نے میں چوک آزم لئیے تو آیا، ایسا کوٹ دے نال 11-12 کلومیٹر دور ایک پنڈ جن دا نام دیوا سنگھ ہے، اس پنڈ اندر میرا بیٹا رہندا ہے، میں لیٹ ہو گیا، ذاتی موبائل بھی کوئی نہیں، موبائل فون بیٹے نو ملن واسطے آیا، گڈی نہ لیٹ کر دیتا ہے۔ پنجاب پولیس دے جوان آندے نے بابا جی پتر دا کوئی نمبر ہے تے دیو، فون نمبر دتا جاندا، رات نو 12-1 بجے ملایا گیا، باپ نے گل کرائی گئی، ابو آندے نے پترا میں فلاں لاری اڈے شاہ کوٹ انتظار کرنا پیا، لیٹ ہو گیا ہے، اپنے ابو نو آ کے ہو سکتا تے لے جا۔ کچھ دیر موبائل فون کرن لگیا رہا، تھوڑی دیر بعد باپ زارو قطار رون لگ جاندا ہے۔ پنجاب پولیس دے نوجوان آندے نے بابا جی گل کی ہے؟ موبائل فون واپسی دیکھ کے رو کے بابا آندا ہے میرے پتر نے مینوں جھڑکیا ہے، مندا بولیا کہہ رہا سی بوٹا چک کے ادھی رات نو تر پے ہیں، کیا تو ٹائم نال نہیں سے آ سکدا؟ دفع ہو جا، ایتھے مر کھپ جا، صبح دن چڑھے گا گڈی تے بس آئے گی، بہ کے آ جائیں، مینوں ڈسٹرب نہ کر، پریشان نہ کر، ادھی رات نو سائیکل موٹر تے تینوں لین آواں، میں بے آرام نہیں ہو سکدا۔ بابا رو کے آندا ہے جنہاں بچیاں لی میں پوری زندگی بے آرام ہوندا رہا، بڑھاپے اندر بھی مزدوریاں کر رہا ہاں، او میرا بد نصیب بیٹا 15 منٹ لی ابو لی بے آرام نہیں ہو رہا۔ پنجاب پولیس دے جوان آندے نے بابا جی اجازت دیو تے تانوں توڑ پہنچانے ہیں۔ بابا جی آندا او پتر بدتمیز ہے، میں اگر چلا گیا تے انہیں مینوں چڑکنا ہے، مندا بولنا ہے، میں نہیں جانا۔ ہائے میرے اللہ کیسا دور آ گیا ہے کہ باپ اپنی اولاد تو ڈری جاندے، باپ پترا تو ڈردے نے پے، باپ آندا میں نہیں ہو جانا۔ حضرات ایتھے بہ جاندا ہے، بولے پولیس والے جوان آندے نے بابا جی اج تے گل نہیں بنتی، اور کوئی تیرا رشتہ دار؟ تے بابا آندا ہے ادھر اسلام نگر ایک پنڈ 9 کلومیٹر 8 کلومیٹر دور ہوتے ایک میری بیٹی بھی رہندی ہے، بیٹی بھی رہندی ہے، بیٹی دا نمبر دماد دا نمبر دتا جاندا ہے، نمبر ملایا گیا، گل کرائی گئی، باپ گل کر دی رون لگ پہ بیٹی ہے میں تیرا ابو گڈی نے لیٹ کر دیتا ہے، شاہ کوٹ لاری اڈے پریشان ہو سکے تے مینوں لے جاؤ۔ اتنی گل کرن دی دیر بیٹیاں والے ہو تیدیاں آہی نکل گئیاں، رو کے آندی بابا پریشان نہ ہوو، میں ہنے تواڈے دماد نو روانہ کرنی آ کے لے جاندا ہے۔ وے میرے ابو اللہ کرے میری زندگی بھی تھانوں لگ جائے، وے میرے ابا جان اللہ کرے تھانوں تتی ہوا نہ لگے۔ فون بند ہویا پھر آیا، بیٹی آندی ہے پنجاب پولیس دیاں ویراں نو ویرو میرے ابے نو کتے نہ جان دے اجے ایتھے بٹھا لو، میں ہنے اپنے دماد نو روانہ کرنی ہے۔ لکھن والا آندا جن نے پوسٹ بنائی آندا دی رات نو اس بیٹی نے اپنے ابا جی دا فون سن کے خاوند دے ترلے کیتے ہون گے، اللہ والیا پتہ نہیں کنی کو زندگی ابا جی دی، زمین تے ابو راضی آسمان تے رب راضی، ابا جی پریشان نے جا کے لیا، وہ موٹر سائیکل تے لین آیا ہے، جب تک ابا جی کرے نہیں پہنچے بیٹی نے بستر تے قدم نہیں رکھیا، بیٹیاں چنویں بستر کڈ کے ابے لی بچھا رہی ہے، کھانے تیار کر رہی ہے تے نالے رو رہی آندی پتہ نہیں سارا دن میرے ابو نے کھانا بھی کھادا ہے کہ نہیں، جنہاں نو زمیناں جائیداداں دیندے ہو وہ بدتمیزیاں کر رہے نے تے جنہاں دی اج وراثت حضرات حق کھا لیا جاندا ہے، جنہاں نو بیٹیاں نو انہاں دا حق نہیں دتا جاندا، او ابو لی تڑپ رہیاں نے۔ خدا را